ہرنولی چوپنی اے۔ چوپ جا۔ تیرے نال نئیں، پہلاں دے دتی امی۔ ادا نہ، میں تینوں سچ گل دساں۔ ادا نئیں تے ادا نئیں، تیرے اگے پچھے کوئی نہ پئے۔ میرا بڑا دل پیا۔ میں تیری دکان کا چلایا نئیں۔ ہور میں کل لیا کے رکھی آ، بارے چوک میں ابھی کوئی نہ، چھپ کے چھوڑی دی، ایہہ لکھا اے۔ اگے ایہدے نال دی کدی کھادی اے، دسی۔ کیوں ایہدیاں چمیاں پیا لیندا اے وچھی دیاں؟ ہور کیہدیاں لیواں؟ ایہدیاں نہ لیواں چا۔ تمیز دے دائرے چ رہیا کر تے وچھی توں دور رہیا کرو۔ سمجھ آئی؟ بدانتے آ۔ جس ٹائم تینوں وکھی وے، جس ٹائم تینوں وکھی وے، توں اسے دے دوالے ہویا کھلوتا ہوندا اے۔ تیرے پیو دی نوں، محلے دے تھیں دے بندیاں نوں وی ساڈی بہن توں دور لو۔ توں مینوں وچھی توں مندی کھلے۔ اے میری گل نہ کیتی کر، حالے توں مینوں جاندا نئیں اے۔ توں نادیہ نوں۔ میں نادیہ تاں ہاں۔ تے مڑ ہور کی؟ پر میں جیہڑا بودا بنیندی ہاں نا، او تینوں حالے نئیں پتہ۔ جس دیہاڑ تیرا بودا میرے ہتھوں بن گیا، اس دیہاڑ تینوں سمجھ لگ جاسی۔ اوئے میں صدقے جاواں، ایہہ توں نائیاں دی؟ میں نائیاں دی نئیں ہاں۔ تے بودے نوں بنی؟ بودا پتہ کیویں بندا؟ ایتھوں کھاد کے نا، ایتھوں کھاد کے، ایہہ بودا بندا۔ ہن چاچ نہ ماری۔ اے لا، ماری ای میں، میری لت بھن لا۔ میں نا سوانی سمجھ کے کوئی نوں پیا جا۔ توں نہ مینوں سوانی سمجھ، توں نئیں تے میں چومنو، ایں چوک کدے ہے؟ ایدے ودی آں میں، ایدے ودی آں میں کجے۔ نئیں چا کتھے سٹنا، موں چا کتھے کھلا تے۔ چل، سٹ مینوں چا کے۔ سٹ، منٹ مار۔ نپاں کتھوں؟ میری بانہہ توں نپ لا، میرے والاں توں نپ لا، میری ٹنگ توں نپ لا۔ نئیں، بندہ ہوندا نا، مڑ بندہ ای، ایں چا کے سٹ لئی۔ وے میری گل سن لا۔ بہتر اے میری وچھی توں دور رہیا کر۔ جے توں ہن ایتھے آیوں دوبارہ، تینوں میں بڑے پیار نال سمجھیندی پئی آں، میرے توں برا بندہ کوئی نہ ہوسی۔ میں او کریساں جیہڑی سانگریاں گوہ نال کیتی آ۔ اوئے میں صدقے جاواں، توں بندہ جے سوانی والے کپڑے کیوں پائی ودا؟ دس تے۔ جس ساڈی وچھی جام جامنی اے نا، میں تینوں نیڑے وی نوں لگن دیونا۔ ہن اچھا او جوان لینی وچھی۔ او، میری گل سن، تہاڈی وچھی دے لاگے میں جانا وی نئیں چاہندی۔ تے دوئی گل ایہہ اے وی جیہڑیاں توں گلاں کریندا نا، ایہہ نہ کیتیاں کر، سمجھ آئی؟ دیونی اے۔ وچھی دیونی اے۔ میں نا ایندا وال وی پٹ کے نہ دیواں، توں تاں آہندا وچھی دے مینوں۔ کسے نہ کھاتے دا کوٹ گھوڑا۔ کون؟ توں اپنی کدی شکل ویکھی اے؟ ایہہ مورے دی قبراں نال کیہڑی گل؟ کوئی تے میں تے قبریندی کیوں پئی؟ میں کیوں کبرنا اے؟ قبریندی نوں پئی۔ میں تاں اونج تینوں دسدی پئی ہاں بھئی۔ ایہہ توں قبریندی پئی اے، میں کو جا۔ میں کیوں نہ دوم نا؟ کیوں ایں مینوں منتاں کرنیاں نیں تے ترلے، تے میں تیرے نیڑے وی نہ لگی۔ اور آون، اور آ، اور آ، اور آ۔ کون؟ واپس ہٹ۔ منتاں کروں۔ ایتھے آ۔ کی میں کرنا؟ توں سوہنا ہوندا تے تیریاں میں منتاں کرنیاں؟ میری مگیر مگیر۔ کس واسطے میں منتاں کرنیاں نو؟ اونج نہیں بندہ، اونج نہیں۔ اگلی گل ہن وضاحت کر کے دس مینوں۔ اونج نہیں بندہ منتاں کر۔ کیویں؟ این منتاں کرنی، این منتاں کرنیاں، این منتاں کرنیاں۔ دسو۔ ایہہ ریت کبرے نال کیہڑی گل؟ دوبارہ نا ایتھے ساڈی بہنی تے نہ آویں پیا، سمجھ آئی؟ نئیں تاں میں تیرے نال بڑا برا پیش ہوساں، دفع ہو جا ہن۔ ایہہ کبرے وی کھلوتیاں، جی گل سن، تیرے نال میں نہ مکاں نا۔ آکھی وا توں توں جا، جیہڑی میری لت نوں نہ بجدی، او بھن چھڈی، میں تیرے ورگیاں کولوں ڈردی نئیں ہاں۔ سمجھ آئی؟ میں تیرے نال نہ مکاں نا، آکھی وا توں مام۔ وے چل وے، پہلے اپنے آپ نال تاں مک لا، ترٹ مویا، پہلے کھلو تاں سدھی طرح سے۔ اے بھوئیں اکو جہی نئیں ایتھے۔ توں آپ اکو جہا کوئی نوں، بھوئیں تاں اکو جہی اے۔ گل سن، مینوں نہ منا لا۔ میں کیوں مناواں تینوں؟ منت کر۔ میرا کیہڑا توں بیلی ایں جیہڑا رسیا جاندا اے، تینوں منا لواں میں؟ بیلی نوں منینی اے۔ پھٹے لعنت اے بدانتیا۔ کسے نہ کھاتے دا۔ ہن میں وی ایتھے ای بیٹھی ہاں۔ ہن اینوں آون دیویں، اڑبندے نوں۔ مڑ ایندا میں علاج کرساں۔ ہائے ہائے، ہو سارا کھلار کے بھاگ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ جاؤ جی، باہر۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ کتے گرمی پھردی ودی ایں؟ کی کراں، مجبوری اے۔ کی مجبوری بن گئی؟ تہاڈی مجبوری۔ ہائے اللہ، ایہہ تے گلاں تیریاں رسن نئیں دیندیاں۔ رسن کے؟ ہور میں ٹھیک ہاں، تسی سناؤ؟ آ، مڑ رل کے بہوں اکٹھا کر لیں۔ ہاں ویکھ، میں تاں ہن کپڑے شپڑے پا کے آئی آں۔ تے کی میں بندے یار یاراں دے کم نہیں کردے رہندے؟ توں بڑا ہی تیار شیار ہویا ہے، کتھے تیاری ہے؟ کوئی نہیں، جاؤں میں بھوانے تے او گھر دیاں آکھیا بھوں اکٹھا کیتی جا تاں جاویں۔ میں آکھیا چلو چار پنجے ہی مارے جاواں پر۔ اچھا، کوئی نویں تازی سنا۔ نویں تازی تاں کوئی نہیں، میں تے کہیا گل اڑدی اڑدی سنی جے نادیہ نے۔ ہاں۔ او چاچے ممے دی وی بے عزتی کر لئی سوں، تے کر نال لمبراں دے چھوہر دی وی لئی آئی سوں۔ اچھا، توں رناں دیاں گلاں تے بڑا غور رکھدا ہے، کدی کسے مرداں دیاں گلاں تے غور رکھ۔ تے او مرد ای ہن چاچا مما تے او لمبراں دا چھوہر او۔ اچھا، او تے صحیح ہے۔ تے اچھا، ہور؟ ہور بس کوئی نہیں، توں سنا۔ چل ٹھیک ہے، میں مڑ جانی ہاں۔ کدے جاندی؟ لیٹ ہوندی پئی ہے، کوئی ویکھ لیسی۔ اے بس تیری کاہلیاں نہ مکیاں، آن توں پہلے توں جاونا۔ کی کراں، بس منہ ویکھنا ہوندا تیرا، او ویکھ لینی تے۔ نہیں، او تیرا ویسے حق بندا ہے، میرے نال بھوں تاں کرا کے جانا، چنگی بھلی جے تے جسامت تے میں تے چلو اگے گیا گزریا۔ صحیح، کر کر کم، توں ہی بھوں ہی کنجنے۔ تے کچھ حصہ نہیں، گھر دے کم بندے نہیں کردے رہندے۔ اچھا، میں جانی ہاں، کوئی ویکھ نہ لے۔ اے گل تاں واقعی ایویں، ویسے پتلی ہوویں نا۔ ایتھے میں نہ کھوتی ہن، میں کر لواں تاں کسے نہ ہی ویکھنا۔ ہن او اوتھے کوئی ٹردا جاندا، انہاں نے تینوں ویکھ لینا۔ ماشاءاللہ، جتنی جیسے تے کوئی ہور لبھ لا مڑ۔ ہور دی گل نہیں۔ ایڈی ساری۔ ویسے گل، اچھا جا، میں اک تاں کاوڑ جاندی گل گل تے۔ چل ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، جگہ اکو جی کردی جا، اگوں اگوں لاگو۔ لکھ لعنت ای تروٹم ہویا، کدی تمیز نال وی آیا۔ سیاپا ہے تیری۔ ساوا چولا سارا پاٹ گیا، جاں رچا منجی وجوں۔ پاٹے نہ پاٹے، پر توں سارا پاٹا ہویا۔ اور اچھی والے پیاں، پاٹا ہویا۔ ہاں۔ توں کی دی ویکھ؟ پاٹا ہویا ہی ہے، نہ کدے صحیح کھلو سکدا، نہ صحیح ٹر سکدا، نہ صحیح کھا سکدا۔ بھوئیں اکو جئی کوئی۔ بھوئیں اکو جئی ہے، توں اکو جیا کوئی نو۔ جھمرو۔ کی؟ تینوں گل دساں؟ دس۔ اک کم میرا چا کر۔ ہاں۔ تے مڑ نا ساری زندگی، ہاں، جیویں لچاری نہ وتی نا، ہاں لا۔ لچاری وتی۔ ویسے اور منہ کری۔ آ منہ ہے جیڑا تیرے کم کرن والے ہیں۔ توں مینوں پیا آہدا کہ میرا کم کر، میں تیری نوکر ہاں، میں تیری ملازم، توں مینوں اے دس۔ توں مڑ یرکدی۔ توں یرک گئی۔ یرکن کیڑی شے ہے؟ یرک گئی، کم تے پچھیا کوئی۔ تے یرکی نوں۔ تے کم، میں کیوں تیرا کم کراں؟ او توں اپنا کم آ۔ تے تیرے پتہ لگنی نا فلانا بندہ۔ توں ایندی یرکنا نا، توں آکھنا نہیں۔ ہلا، اوراں دس کیڑی گل؟ اوراں دس۔ کم ہویا اک تیرے نال۔ میرے نال؟ سمجھو۔ او دوا، جیڑا۔ کی جیڑا؟ او جیڑا ہے نا، کی ناں ہے توں؟ میں کوئی ناں تے دس، او بھی کی مطلب کھتی اچ اک لاونی ہونے۔ اگوں منہ تے لگنی، کھتی والی لاونی سی آئی۔ ہتھ لگاونی۔ مڑ انج کر، کھتی والی لوا، تینوں گل یاد آوے۔ او جانے، جیڑا چھمو مچھانی تے نپی گیا، موبائل، ہاں۔ وڈا ٹچ، ہاں۔ ویڈیو والے، فوٹو والے۔ ہاں۔ او ہی تیرے کول؟ میرے کول کدوں ہویا؟ میں چایا؟ میں نہ کوئی اتھے ہی کھلوتی ہوئی۔ ہاں۔ تے کوئی فوٹو چھک لوے۔ بہوں سوہنی شکل ہے، جیڑا تیرا میرا فوٹو چھکے ہو۔ میں کیمرہ ہی نہ بھن چھڈاں، او فون نہ بھن چھڈاں، جس تیری میری فوٹو آوے۔ اچھا، ای موٹا بنا جا بھی موقع تے نہ پی گئے۔ اوے کوڑ دے کنیا، میتھوں ٹال۔ گل دسنی دس، میرا چوکا چھڈ۔ کی گل ہے؟ بول، نہیں تے میں درساؤں اک ہور۔ جان دے، ایویں جھڑکدی۔ مینوں نا گل دس کے جانی ہے، نہیں تے میں نا تیرا منہ رتا لال کر چھڈاں چاٹاں نال۔ دس گل۔ ماں بوال اونی دیر تک نہیں چھڈنا جے تک توں مینوں گل نہیں دسنی۔ کاوڑ نہ مینوں چڑھا۔ نادیہ نی؟ ہاں۔ او پئی آہندی آ میں سمرو نوں نا جتھے ٹکری نے چاٹاں نال منہ بھن چھڈنا۔ کیوں؟ میری اوہدی کیہڑی لڑائی ہے؟ جتھے ٹکری، جیہڑی غلطی ہوئے، اوہدے کول پچھ لے سو۔ معافی تے منگنی ہے، جے تینوں ہک مارے۔ تے اس جے تھلے ٹکرے نا، جے تھلے ٹکرے۔ ہاں۔ پہلے توں لو، لو اللہ میری، اور آویں نا، 1 منٹ، توں مینوں کیڈی ڈاڈھی چاٹ مار لئی، چاٹ توں مینوں کیڈی ڈاڈھی مار لئی، کیہڑی وجہ توں مینوں چاٹ ماری ہے؟ تینوں میں کتھے نہیں چاٹ؟ آ چاٹ ہن توں مینوں ماری ہے، میرے کن دے اُتے آ کے بہوں ڈاڈھی پیڑ ہوئی ہے مینوں۔ کاوڑدی کیوں پئی؟ توں مینوں چاٹ کیوں ماری ہے؟ کائیں چاٹ ماری؟ تے توں ماری، بے غیرت، نکل ایتھوں انج۔ کدھروں، کدھروں نکلیا؟ آئی دور آلو۔ میں سمجھا لکھاں روپیہ۔ لعنتی، بے دانتا۔ جی۔ میں تینوں کیوں سڈنا؟ لنگور جیہا نہ ہووے، دفع ایتھوں۔ ایہہ انگور دے بھرا ہوندی لنگور۔ میں جتی لاہ لینی اے تے میں تینوں ہن انج بناونا اے تے توں ٹری کے گھر نہیں جاونا۔ ہک ویڈیو ویکھی جی، جتی کوئی نہ لے۔ لکھ لعنت ای بے دانتیا۔ پتہ نہیں نادیہ میرے نال کیوں کاوڑی ودی اے، میں تے انہاں کوئی گل ای کوئی نہیں کیتی۔ ہوں ڈاڈھی اللہ بھائی، جتھے ٹکری کوئی گل ہوئی تے معافی منگ لیساں۔ رکی، رکی۔ جان تو سٹ کے آواں دے، مول کھلا پیا۔ دیکھ کے کتے ودی اے۔ ایہہ گند سٹن تاں تینوں رکھے ہوئے؟ نہیں، اپنا اے۔ اپنا گند اے۔ ڈوراں دے ٹھوں جے ماریا پھوڑا تے سٹن جاندا پیا موڑ تے۔ اگے چ پینے اپنا گند۔ او اپنا ای اے، ڈوراں دے ٹھوں جی آلی اے۔ تے حکم کر، میں لیٹ بڑی ہوندی پئی، میں جانا۔ کم اے تیرے نال۔ ہے تاں کم، تینوں وی کم پے گیا۔ گل سن، جداں نے توں آکھیا بھئی تیرے بیمار اے، توں دوائی دی آئی۔ ہاں۔ کون دیا؟ توں۔ جداں نے عید تے آکھیا یار، سواوی کوئی نہیں تھی، اس کول لے کے آ۔ وچ 50 تین دیکھیا۔ تینوں گلاں یاد ہن ایہہ ساریاں؟ گل تے سن، کون لایا؟ توں۔ ساڈی سوانی بھگ گئی آ، توں آکھیا اگاں نہ ڈٹھی۔ تے اودوں جا کے پتہ کر آ، اوہدے تے نہیں بیٹھی۔ کون گیا اوہدے؟ توں۔ تے میرا وی ہک کم۔ ہالا دس، حکم کر، جلدی کر۔ جڑکی نہ مڑ۔ میں بھلا ڈردا ہاں سہی، گلاں کیویں دیاں کردا پیا توں؟ چاٹاں جو چ مارے نے، میں لئی جا۔ تینوں چاٹاں مارنیاں؟ نہیں، میں لئی جا، اوتھے نال کھلو کے نوں جو گھٹ دے۔ حکم کر، تینوں مارنیاں، ٹینشن نہ، میں پہلے آکھ میں محمد ہاں۔ نہیں، میں تو پہلے دسنا مارنی۔ نہیں، گل تے سن، توں آکھ میں محمد ہاں، نہ مارتا۔ میں ہن محمد کیوں آں؟ تینوں چاٹاں چاہیدیاں؟ نہیں۔ او میں مریساں تے۔ توں مکر جاونا۔ میں نہیں مکردا۔ نادیہ نہیں، اونوں جو کھچنی اے۔ تیرا دماغ صحیح ہو، میں تینوں اک رکھ گالی دینی اے۔ میں اس نوں کیوں ماراں؟ مینوں کوئی نہیں مریون دی لوڑ بھائی، نالے عورت ذات اے، سی سی وی دا دور اے۔ مینوں تو پہلے پولیس چا لیندی، عورت تے ہتھ چا۔ میں کوئی نہیں، بندے نوں گوڈیاں دے کے مار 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 کے درے کر دے۔ اونوں نہ چاٹ لگی۔ میں کوئی نوں مارنا بھائی۔ گناہ جیندے چھوانی نوں۔ میں گناہ دے، میں اونوں کوئی نوں آکھنا توں جا۔ اے کم میں خدا۔ گل سنو۔ آ ڈوبی نہیں منیاری والا۔ ہاں۔ اس کول دو دو تے ونگاں دے پا لے، لکھ دی لعنت اے۔ پر آ جا، مینوں تو مراؤں، میں تو صحیح سائیں نا۔ مینوں تاں لگدا اے جیویں ایہہ لے کے وگ نہیں گئے تاں۔ میں ایویں بھجی بھجی آئی آں۔ توبہ اے، توبہ اے۔ تے گرمی بہت زیادہ اے۔ پچھلے ٹائم لے کے بھلا تسی وگ جاؤ آ۔ السلام علیکم باجی نادیہ۔ وعلیکم السلام۔ کیا حال اے؟ ٹھیک ہو؟ ٹھیک ای آں تے کھلوتی آں۔ بیمار ہوواں موں تے گھر پئی ہوواں موں منجی تے۔ اللہ کرے تھانوں کدی وی کجھ نہ ہووے۔ تے میں تے، تہاڈی میری کوئی لڑائی ہوئی اے؟ نہیں۔ کوئی گل میں ایسی کیتی ہووے نا، میرے منہ چ نکلی ہووے، تے اس غلطی دی نا مینوں معافی دے دیویا۔ ہویا کی اے؟ مینوں کملے آکھیا کہ نادیہ آکھیا کہ میں سمرن نوں کٹنا اے، اس میرے نال بڑے وعدے دیاں گلاں کیتیاں ہن۔ میرے گھر آ کے میرے نال لڑ کے گئی اے۔ میں تے او صحیح آکھیا اے، میں کٹ وی سکدی آں، مینوں کوئی ڈکن والا ہے؟ کوئی وی نہیں، پر میں تے تہاڈے گھر آئی وی نہیں، نہ میں تہاڈے نال لڑی آں، نہ میں تہاڈے نال کوئی بولی آں تے۔ ٹائم ہن ضائع کرنا ای یا کوئی کم دھندا ای؟ نہیں، ویسے میں صرف ایہہ گل دی تسلی کرن آئی آں۔ تے ہن پچھ نوں لیا، کوئی ایسی ویسی گل نہیں۔ ہاں۔ تے زیادہ دماغ نہ میرا خراب کردی رہو کھلو کے۔ اونج کوئی کم شم ای یا کاشا لینی دینی اے، او مینوں توں دس، اس واسطے میں آ۔ مہربانی۔ ایہہ کملے نوں کی رولا اے؟ میرے گھر آیا، مینوں چا مچکا کے گیا کہ اوہدے گھر جا کے میں ہتھ ای پاؤنا اے۔ میں آکھیا، میں تے باجی نادیہ نال کدی وی ایسی کوئی گل ای نہیں کیتی، جتھے ملے احترام نال گل کردی آں۔ گل سن میری، ایسی ویسی کوئی گل نہیں اے، ٹھیک اے؟ او آیا، اونوں میں اپنی وچھی توں روکیا، میری وچھی دے لاگے نہ آیا کر۔ ایہہ گل اچھی نہیں اے۔ بالکل اچھی نہیں۔ سمجھ آئی؟ ہاں جی۔ اس میرے نال کیتا اے چیلنج۔ اچھا۔ کہ میں ہن تیرے نال مک لیندا۔ ہن مینوں نہیں پتا اس میرے نال کی مکنا اے۔ تے او تیرے کول لگا گیا، تینوں اس آکھیا جی نادیہ جیہڑی اس تے تینوں مارنا اے، تینوں کٹنا اے، یہ اے، وہ اے۔ او صرف نا چا مچکا کے تینوں میرے گل گتو آ۔ اللہ معاف کرے۔ یا تو میرے کولوں جھل لینیاں تے یا تو مینوں مار جاویں، ایہی گل آ نا۔ نہ، نہ، توبہ، اگر کوئی گل ہوئی وی تے میری زبان بند راہسی۔ میں کیوں تہاڈے نال لڑاں؟ اللہ پاک تہاڈی زندگی کرے۔ اچھا، میں جانی آں۔ ٹھیک ہے جی۔ اوئے کملیا، مینوں شک پوندا ہے، تیری شاید ہری ودی ہے، تے ہری میرے ہتھوں ودی ہے۔ ہن توں مینوں ہک واری بس نظر آ لا، مڑ تیرا میں علاج کرساں۔ اج تاں اتنی گرمی ہے نا، توبہ میرے اللہ، کی کیتی کھلوتے، بارش چا دے اج۔ ہاں، بارش آ جاندی ہے، ماشاءاللہ۔ توں منگیں تے بارش نہ آوے، ہو سکدا ہے؟ ہاں، کنا دھپ چ اوکھی ہوندی پئی ہے۔ کی کراں، کم تے مڑ کرنا ہی ہے۔ ہاں، حالانکہ تاں تینوں جے میں آکھیا مینوں بھوں رکھا چا۔ اوتھے جے مینوں بھوں رکھاویں، اج میں تینوں ٹانڈے کنجا تے جاونا ہے، پر مڑ میں کنجا چھوڑنے آں، پر میں جلدی، میں جانا بھونے کھاد لین۔ تینوں تاں بہت جلدی ہوندی آ ٹائم۔ او نہیں، میں جانا ایہو کھاد لین، تے بڑی جلدی آئی۔ اس پاسے ایویں لنگھیا تے میں تیرے نظر پئی، میں آکھیا ہک اینوں نالے سلام دعا کیتی جاواں، نالے پچھی جاواں بھئی کی صورتحال ہے اس علاقے دی۔ نالے میں تاں اس علاقے ایڈا خوش ہاں نا، نادیہ تے مرد دی دھی ہے پوری پوری۔ کل پیا نا رملاں دے چھوہر نوں سٹیاں اس، پر کیا سٹیاں اس، واہ واہ واہ۔ جس ٹائم we آوے نا، نادیہ، نادیہ، نادیہ۔ نادیہ کی ہے؟ نا، جیہڑے بندے چنگے ہوئے نا، تھاں بندے ہوئے، انہاں دی تعریف ہوندیاں رہندیاں۔ او بس۔ مرد دی دھی پوری ہے۔ جنے بس کر، توں ایویں۔ کسے مرد دی دھی تے ہلے نہیں پئی او۔ جدوں پے گئی نا تے پتہ لگ جاسو۔ ہلا اتنی توں کیوں کاوڑدی پئی، چھڈ پراں۔ تے میں آکھیا دسی جانا، پریشان نہ ہوویں، میں کھاد لین جاندا پیا بھونے۔ تے اے مڑ توں کٹھے کر لا۔ چلو ٹھیک ہے۔ ہاں، ایویں نہ کاوڑدی رہی کر۔ اچھا، اچھا، جاؤ۔ کدی اتھے ڈھے نہ جاویں، سارے ٹانڈے ٹرٹ جاسن۔ ترینگل جی گلاں مینوں کریندی اے آ۔ گل سنی، گل سنی۔ او۔ کدی؟ میں کدی ہاں؟ کدی؟ اوئے حال اوئے۔ سنجاتی؟ سنجات لیا۔ واجی جاؤں۔ ہاں، پتہ ہے۔ کی ہے؟ تینوں اک گل دساں، اگاں نہ دسی۔ دس توں۔ توں اگاں دس توں۔ او نہیں دسیندی، کیہڑی ایڈی وڈی گل ہے؟ اماں دی تھاں چا۔ میں کیوں چاواں؟ اماں بھلے دی تھاں چا۔ تے مڑ میں دسے تینوں گل۔ اچھا، اماں دی سونہہ۔ تیری اماں دی۔ اللہ سائیں دی سونہہ چا۔ بس مڑ میں تینوں دسے۔ او اللہ دی قسم نہیں دسیندی۔ میں تینوں دس کوئی نہیں، سچی پچی۔ اوئے حال اے، مویا دس قسماں چوا لیں، دسوں کوئی نہیں آ میں۔ اتھے جا کے توں منٹاں تے ترلے کرنے، تے توں آکھنا میں تے گل ہی کوئی نہیں کیتی، کملے کیتی تے اگے ساڈی بندی نہیں پئی، اس مڑ مینوں ڈرے مارنا۔ او کینوں منتاں ترلے کرنے نو؟ اجے دے نال نہ کھلوتا۔ ہاں۔ میں پڑی نا، کمان دے تے نا اگے گیوں۔ ہٹ کے میں نکلیوں، میں چھتی۔ اگوں جیہڑی نادیہ نی۔ ہاں۔ ایہدے ہتھ نپے تے ایں چھکے۔ ایہہ آکھے، نہیں، نہیں، میں کسے دی امانت ہاں۔ آکھے، میں تیرا جیہڑی ہے نا، او دے تھوڑی تے، او مینوں سچی دس، سچی دس مینوں۔ کوڑ تاں نہیں مریندا پیا؟ میں تے وار کی دساں۔ کیا چھتی ہو؟ توں مینوں صحیح صحیح دس۔ اچھا، صحیح صحیح دسیندا پیا۔ موری تے وی بون اپنی۔ جے یا بون اپنی کر کے ٹھیک ہو نا۔ تے او چا کہیا، میں مدا مدا چھاں۔ ایڈا تے میں کونوں خراب کرنی۔ نادیہ آکھیا، مینوں داندی نہیں موٹی۔ جے چل میں چوک نا۔ کدے؟ اوئے، دے آ میں۔ چوک میں چھٹنی ہے نا۔ اتنی اس گل کیتی، میں چوک چھٹنی۔ میں تے بھائی جویں ہن تینوں گل کر چھندا دیاں۔ موری میں نہ کمان تے واریوں۔ اچھا۔ ہن پیا دیا، توں ہن اس کول کھلوتا میں تے، میں لتر مارساں تیرے سوہنی اکھی تے وی، عینک تے وی بنساں، یا اتے کی لائی ودا ہوندا توں؟ اے کی لائی ودا ہوندا؟ او صاف آ کیتی ودا ہوندا ہے۔ نہیں، آ جیہڑے وچ والاں چ بندی ودا ہوندا۔ ہیئر بینڈ ہوندا ہے۔ او چا کہ وی میں دے تیرے او چھٹنا، تے موٹی نوں تے میں انج مارنا نا۔ میں مڑ نکل کے کمان چوں آکھیا، تے چل موٹی دے نیڑے گئی ہونا، تاں تینوں پتہ لگسی سچی۔ اچھا، اس چھپکلی کول تاں ہن میں پچھنی ہے کہ میرے بارے چ کیویں گلاں میں نادیہ دی گل پئی کریندا۔ اوہ چھپکلی، ایڈی ساری او ساری تے میرے نال لڑن دی گلاں کریندی پئی۔ میں نادیہ دی گل پئی کریندا، مچھے ہی ہو۔ اس نادیہ دی گل کریندی پئی آں میں وی۔ تے کوڑ ہویا نا، کوڑ، تے میں تیری بوتھی ویکھی بنیندی۔ کیہڑی بوتھی؟ آ جیہڑی سوہنی شکل ہے۔ اے منہ نوں پیا کے بوتھی تے دیندی ہو۔ میں گل نہیں تے میری جتی لے گئی ہے۔ میں او چا کے نا، ادو ولا کے انہاں تو چھوٹا چا کے لایا بس۔ چل جا۔ اس نادیہ کول تے میں پہلے لتاں گٹاں۔ ہیں؟ پہلے لتاں گٹاں۔ پہلے اپنا سر گھت تے مگروں لہہ وے اتھوں۔ تے جمدا تے انج بندہ نہیں۔ ایویں تے جمدا ہی بندہ۔ آرام نال، آرام نال۔ اے توں مینوں کسے دراڑے گھتنا۔ ہاں، صحیح ہے۔ ایہہ دس ہو۔ ہاں۔ او میں جو تینوں قطرے لے دتے نا۔ ہاں۔ توں کناں ٹھوکی رکھے نیں۔ تے کناں چ پاونے آن، تے اکھیں پیندا ہن تے سارے تلک جاندے آن، تے میں کناں چ پاونے آن۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ تینوں تے بندہ کہوں شے کوئی نہ لے دے، کہ تینوں زور کائے نہیں۔ آ ہن کھالا ہے، کیویں ٹپنا ہے؟ اک منٹ، کھالا کنا چوڑا ہے؟ چوں نہیں چوڑا، تیری لتاں دا تے حساب لے۔ اک منٹ حوصلہ کر، میں انا کہ توں انا ہے، ڈاؤں میں وچ۔ ہلا میاں، میں ہی انا سہی۔ اک منٹ حوصلہ کر۔ ہن کی کروں میں؟ کم ہن ویکھ۔ بوئے، ترائے، چار۔ او پانی ناپ کے پیوں ہے۔ لے۔ اے تے ایڈا کوئی نہیں ڈگا۔ ہن میں ٹپ جاساں۔ لے دسو۔ مال پا۔ مر گیا سے۔ او ناپ کے مڑ پیچھے ٹپیا تے مڑ اگے ٹپیا۔ او پہلے گٹھو میچیا پہ کتنا چوڑا ہے۔ وہ ٹپ نہیں مو آیا، ہن کوئی ڈھل لگی ہے۔ ساری زندگی ٹپو ٹپو ہی کیتی رکھنے گا، ٹر پاؤ۔ کتنا پادرا ہے گیا؟ پادرا کتنا؟ سناتے۔ اکھیں تاں ہوندی نال کوئی نہیں دسدا تینوں، ہے کوئی۔ تے سندا کیا پیا ہے نا؟ تے کیڑا ہے؟ واجے راؤں۔ چگول۔ ہاں۔ چگول اس آکھیا تے میرے منہ ول وینا، میں اونوں آکھیا بھئی توں چگول آکھ۔ اونوں توں چگول کیوں سدیا؟ ککو تیں چگول پہ سدیا۔ او تینوں سدیا ہے۔ پتہ نہیں کم کے اندر نال، توں حکم کر، اسی اپنے کمی جاندے پئے آں، ساڈا کوئی دو واری تینوں ککو ککو سد لیواں۔ توں میں بھاویں چار واری سد لا۔ ککو ککو ککو۔ او، اے تاں کور کور بن جاندا۔ آ ککو ککو سدیا۔ ہاں، صحیح سدیندا پیا۔ ککو ککو، اے ککڑے وے کو کو کریندی وے۔ ککو، اے توں وڈے ہو کے کی کرنی؟ میں سپ بننا، سپ۔ ایہدے تے منہ نہیں چھپ وا کوئی نہیں، ایہہ بوئیں دیندا۔ بکواس۔ تے میں مڑ تینوں ہی لڑنا۔ دل تے پہلے دن میں مک ماراں نی کھچا۔ بھج جا گا ساڈا کم کرن دے۔ چبل۔ آ اودے پراں کھلوتا ہی۔ بھگ گیا۔ بھگ گیا۔ ایدے کھلوتا ہی۔ کدے؟ پھر مک جاندی کوئی۔ اور ہاں۔ کدے؟ اگے دسیا کہ ہن نویں سر دسنا؟ ہاں۔ اوئے تیری رڑی ہووے شالا۔ لکھ دی لعنت ہے، مینوں اکھ تے اورا مار کے مینوں وی انے کروں آ۔ آ کنجور ودائی آ، اور میں نا، اور آ۔ ہن دا۔ اوئے میں، لکھ دی لعنت، اتھے چھڈ، کھلو تاں سہی۔ کدے گیا؟ او نس گیا تے توں میری کنڈ کٹی کھلوتا ہے۔ ککو سنجاتے۔ او جا گا سنجاتا، ساں پتہ لڑا چھڈے ای۔ آ او چل۔ کنجور ویکھن اینوں، کون کمبلا آکھے؟ چگول اے یار بھایا، چلیے۔ چگول، ہن میرے تے دل آندا وی توں اکلا جاویں۔ یار میں کتے کتے بلے دے ہتھیں چڑھ جاساں۔ کتے بلے، اس توں وڈا کیڑا کتا جس میری کنڈ کٹا چھڈی ہو رہا۔ اوئے ہوئے، شکر ہے، چلو بکریاں شکریاں جیہڑیاں نا۔ واہ، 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 سبحان اللہ۔ میں تاں اگے سوچی ودی ہم بھئی تینوں پھینٹا لاواں، پر چلو، توں آپے ہی آ گیا ہے۔ ہن تاں میں جیہڑا ہے نا، توں اینوں ہتھ نہ لا۔ توں کون ہوندی ہے گل کرن؟ ہتھ پچھاں کر۔ کیوں ہتھ پچھاں کراں؟ کیڑی وجہ توں ہتھ پچھاں کراں؟ توں ایندی پھپھی ہے، بہن ہے، کی لگدی؟ میں تینوں دسدی ہاں۔ کی توں مینوں دسنا ہے؟ توں آصف دے پیچھے کیوں لگی ہوئی؟ نی کیڑا آصف؟ میرے نال ہتھ چھوئی نہ کرو۔ چاٹ مارو، چاٹ۔ آصف، آصف دی میں گلاں میں تینوں رکھ کے مارنی ہے، سمجھ آئی؟ مار۔ کی ہے وے؟ تینوں کی مسئلہ ہے؟ لڑدی اسی پئی آں، ہلکا توں آیا کھلوتا۔ میرے نال گل کر، اوندے نال نہ۔ توں مینوں ایہہ دس، کیڑے آصف دی گل کردی پئی ہیں؟ جیڑے آصف نال کھلو کے گلاں کرے۔ میں لعنت وی نہیں کسے آصف دے منہ تے کیتی، ٹھیک ہے نا؟ تے جیڑے آصف دا توں وی جیڑا گھتی ہے نا، تھلے کر۔ او میرا بھرا ہے۔ تے توں ایہہ دس بھئی تینوں کیڑے بندے دسیا ہے؟ مینوں جائیں وی دسیا۔ توں بندہ مینوں پہلے دس۔ ہیں؟ مینوں کہاں دسیا؟ پہلے مینوں اس دسیا مینوں۔ میں تینوں رکھ کے مارنی۔ اور آون لگا۔ توں ایہہ مینوں دس، توں ایہہ کیڑا میرے تے کور گھتیا؟ توں میرے تے کیڑا کور گھتیا؟ اک منٹ ٹھہرے نا۔ بو کون ہو؟ جیہڑا تینوں ایہہ چاٹاں ماریاں۔ ہاں۔ تے اودوں مینوں وچھی کولوں روکیا آ نا تے ماریا آ۔ تے تینوں میں آکھیا، میں تیرے نال ہنے مک لینا۔ او ہن میں مکیا ای۔ ہیں؟